کافی دوستاں نے فرمائشاں آ چکیاں تے سرکار دمبری علی سرکار نے شان سے پڑھنا پردیسی دی فرمائشاں مختلف فرمائشاں کوئی کس قسم دا کس قسم دا اے ہن فرمائشی آئی پروگرام ہوسی اس واسطے اے مختلف دفعہ پیش کرنے آ پئے We'll be right back.
پیش کر ساں لو جی پنجاب دے رنگ بڑا سونا جا پروگرام
جناب ملک صدیق اوان صاحب ساڈے نال موجود ہن کال تے چلیے ٹیلی فون والے پاسے چلیے لو جی اگلی کال پروگرام شاپ